جڑے کلمہ دل وچ بغض رکھے انجھے دل بیمان دا کیا فائدہ کھڑا در تراوے کرے چور چوری انجھے نگران دا کیا فائدہ کھڑا در تراوے کرے چور چوری انجھے نگران دا کیا فائدہ جندے اندر دا مر انسان بنے تو جو ہے جندے اندر دا مر انسان بنے اون سکھنی جان دا کیا فائدہ جڑی ذکر نبی وچ بولے نا اون بدبخت زبان دا کیا قاری صاحب کو کہ نبی سونے فرمایا توجہ ہے تو نہیں تشریح میں کریں دا نبی سونے فرمایا چڑھ کے کعبے دی چھت دے اتے بلال اج تو اذان دے ہاں سارے کیے سمجھ آتے پیو سارے پچھلے بندے تک ہاتھ چاہ کے کریا کو سبحان اللہ نبی سونے فرمایا چڑھ کے کعبے دی چھت دے اتے بلال اج تو اذان دے ہاں کوئی کعبے کولوں میں موتبر ہے سارے جگ کو اعلان دے ہاں بلال کعبے دی چھت دے جڑے پریشان تھے نبی سونے فرمایا پریشان کیوں تھیا کھڑے بلال دے یا رسول اللہ یا حبیب اللہ میں کو خیال بیا کوئی آندہ کہنی میں کنتے منہ کر اذان دے ماں بیا کوئی کعبہ نظر دا کہنی میں کنتے منہ کر اذان دے ماں بیا کوئی کعبہ نظر دا کہنی نبی سونے فرمایا بلال کی نہیں دیکھن دی لوڑ کہنی بلال کی نہیں دیکھن دی لوڑ کہنی بلال تو میرو دھیان دے چا بلال کعبے دا قبلہ میں ہاں تو میرو منہ کر اذان دے چا بلال کعبے دا قبلہ میں ہاں تو میرو منہ کر اذان دے چا